دا نام حسین تو سمجھے ماتم کرن والے حسین نہیں ہوندے نہیں تو سمجھے کالے کپڑے پا کے جڑے انگوٹھیاں کڑے پا کے پٹ دے نا یہ حسین نہیں ہوندے جس دے گھر مقدس رشتے نے انہاں دی تمیز ہے وہ حسین نہیں ہے میں تین دل تیرے گھر ماں ہے نا پھر تو حسین نہیں ہے تیرے گھر بیٹی نو بیٹی سمجھا جاندہ ہے دین ویک کے تیری آنکھاں حیا لشکتا ہے تیرے حیا دا نام حسین تیری بیٹی چادر لے کے باہر نکل دی ہے تیری بیٹی دے برکے دا نام حسین ہے کسی دا ایتھے پیو بیٹھے ہیں کسی دا بھائی بیٹھے ہیں چاچا اے پردے کسی دی ماں ہے کسی دی بہن اے جس وچ کنات لوا دیتی ہے نا اس پردے دا نام حسین تو سمجھ نہیں رہا تو مقروض حسین دا ماتم کر نہ کر تن کے ساتھ کیا حسینی ہونے واسطے ماتمی ہونا شرط ہے ماتم فرقے دا ہے ہی نہیں ماتم رشتے دا ہے ماتم مذہب نہیں ماتم فطرت ہے بھائی کس طرح میں تین سمجھاواں اللہ نہ کرے موٹر سائیکل تے بائک تے نوجوان بچے دا ایکسیڈنٹ ہوئے یکل لاش آگی پورا کٹیڑا ہوئے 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 جوان پتر ہوئے پورا کٹیڑا عورتوں نے گھر کٹھیاں ہو گئیاں ویڑا بھرے ہیں ساریاں ہمدردی تو گئیاں نے یہ پٹ دیاں ساریاں کیوں نہیں دوروں نن وے کے پتہ لگ جاندہ او جڑی موت دا سندلہ بن کے دو ہتھڑ پٹ دی یا ماں آفرین بھائی یا بہن ہے یہ مطلب ہے رشتے دا ماتم ہے فرقے دا ماتم نہیں گئیاں تے ساریاں نے پٹ دی یہ کیوں ہیں لگتا ہے فطرت دا ماتم ہے یا میں نو بہن وے خواہ جس زندگی چ ماتم نہیں کیتا وہ دے بھائی دا ایکسیڈنٹ ہو کے ڈیتھ ہوگی وہ شیعہ عورتوں کو جا کے پوچھ دی کس طرح جاچ دسو میں پٹنے میں رشتے دے اظہار دا نام ماتم ہے تیرے کل ہوئے گا ماتم میں تے لکھ دینا جس دن تن یقین ہو گیا جنہوں مسلمانہ چھتیاں شہران چ ننگے سر پھر آئے وہ شیعہ دی نائی دی وہ محمد دی دی جس دن تن یقین ہو گیا کہ جس نو 13 ضربہ نال تسا ماریا نے وہ شیعہ دا پتر نائی وہ نبی دا پتر آئی اسے دن تیرے کل ماتم ہو جائے گا صرف تم سمجھ نقصان میرا تیرا نہیں ہویا سنی شیعہ دا نہیں ہویا وہ جڑے 72 جنازہ پہ ہے نا کربلا یہ نبی دے گھروں نکلے ہیں یہ شیعہ دے گھروں تے نہیں نکلے ہیں جس نو مسلمانہ کلمہ پڑھنا لیا 9 ٹکڑے ذبح کر دیتا ہے وہ محمد دے مونڈیاں تے باندھا ہے تو حسین سمجھو پلیز حسین تیرا محسن ہے تو حسین دا مقروض ہے وہ دا شکریہ ادا کیتا گھڑی میری گم ہو گئی ہے کوئی بندہ میں تلاش کر دے کہ میرے ضمیر دی آواز ہے ہاتھ لان تو پہلو دا شکریہ ادا کر دے گم ہو گئیاں ماما گم ہو گئیاں بہنان دا تقدس گرجیاں چے جم دیوں جے حسین نہ ہوندہ تے اس کا شکریہ ادا سنو اذان تو سمجھو حسین زندہ ہے آج لا الہ الا اللہ دیاں زانہ نے محنت حسین دی ہے آج اچھیاں سپیکریں چاہت بانگاں ہو رہی ہیں یہ حسین ہے ہسی تے سنی شیعہ بان گئے 50 سال نہیں ہوئے نبی پاک انہوں دنیا تو چھوڑے ہیں تے یزید پلیت نے خطبہ دے دیتا 11 ہجری نبی پاک دی وفات 60 ہجری 61 ہجری واقع کربلا ہے یعنی 50 سال بعد اس کی کیتا ہے اس خطبہ دے دیتا مسجد اچھ بیٹھ کے اسے کہا کوئی وحی نہیں کوئی قرآن نہیں جنہ دی تاریخ تے نگاہ تائید کرو میری ایسا کہا ہے نہ بنو ہاشم کوئی نبی امام نہیں ڈھونگ رچایا ہے یہ تے اقتدار چاندے نے کھاؤ پیو موجاں کرو کوئی نبی وحی قرآن نہیں بہنہ نال شادیاں کرو پھوپیاں نال شادیاں کرو یہ آواز پہنچی کربلا تڑپ گئی یلید دی حجرے چبار نکلی حسین یہ کون ہے اے جی دی آواز آ رہی ہے بہن کوئی نہیں بھرا کوئی نہیں پھپھی نہیں بھنیا نہیں
سن لیا جی؟ فرمایا میں سن لیا. میں پوچھنا ہی ہے کون ہے؟ فرمایا دا نام یزید ہے. یہ کتنے رہندا ہے؟ فرمایا شام. بھرا دا ہاتھ پکڑ کے اٹھ چلیے، یہ گھر تک جانا ہے، انہوں دسنا ہے نانا بے اولاد نہیں، اسی نانے دے وارث ہوں، اسی دین بچائیں گے. این بہن نال وے کیا دینے جائیں گی؟ فرمایا جائیں گی. پتہ ہی شام کتھے؟ فرمایا کیا کھنا چاہنا ہے؟ فرمایا اے جنت البقیہ 3 منٹ یا 4 منٹ حد فاصل. نبی پاک دا روزہ اے سیدان دا گھر ہے. جنت البقی 2 یا 3 منٹ شمس سفر ہے. 3 منٹ دے بفر میں اے ماں دی قبری تو تے روز ماں دی قبر تے نہیں کدی گئی. تم پوچھ دی پھرنے نے بابا وہ راتاں قدر آمڑیاں نے، اندھیرا زیادہ ہوئے تو میں ماں کول جانا ہے. کتھے شام پتہ ہی؟ بھرا دا ہاتھ چم کے دیئے رو نہیں، صرف اتنا دس جتھے بھی یہ شام میرے شام جان نال او دا دین بچ جائے گا نا. آفرین آفرین آفرین. فرمایا بچ جائے گا. فرمایا پھر میں چلی جاؤں گی، میں نانے دے دین دی خاطر جاؤں گی شام. فرمایا جے پوچھ لئی تے پھر سن، تو پہیاں نہیں ہے میں تیرے نال ہوں. ہمیں دی جائی میں توڑ نہیں ہو جانا. شیعہ نو سمجھ آگی میں کی پڑھا. محاذ شام ہے، شام جانا ہے تے دین بچنا ہے. میں تے رستے دا مسافر ہوں، میں تے ادرہ نہ مار دے نہیں. پھر کی کریں گی؟ فرمایا میں کلی چلی جاؤں گی. فرمایا میں جاؤں گی. فرمایا صرف جانا نہیں، اتھے بولنا ہے، انہوں نال گلاں کرنی آنے. کنہ نال؟ فرمایا شرابیاں نال، بدماشا نال. میں ذاکر ہے نا، میرے تعلق ذاکرہ نال. تسی سیاسی ہو توڑے تعلق سیاست دانا نال. کوئی ڈاکٹر ہو دے تعلق میڈیکل ہی حوالے نال. یزید پلیت اچھا انسان نہیں، بے غیرت. یہ دے تعلق بے غیرتہ نال. اس دربار شام 36 ملکاں چو بدماش بلائے نے. فرمایا اتھے جائیں گی، فرمایا ٹور جائیں گی. بولیں گے اتھے، فرمایا میں بول لائیں گی. فرمایا میں کی میں مننا. کل دی گالے 40 ہجری 21 رمضان، زخمی بابا پیو منتاں کیتیاں تھوڑا جا قرآن سنا. ادھن دے سی تیرے تو چھپ چھپ کے رونے ہاں. تو کیا کہی؟ تو کہ بابا میرا سننے تے برامان باہر کر دے. اسی تے روندے باہر نکل گئے. 5 لاکھ بدماشاں کھلو کے کی میں بول لیں گی؟ شیعہ بندے دی ہائے نہ نکلی، میرا جگر زخمی ہوئے گا. پھر آدھے گلبائیں پا کیا دی میں این بولاں گی. نبی نے پوچھن گے علی کتھے پیا بولنا. مہربانی ہو جی دی ہائے نکلی، مہربانی ہو جی دی ہائے. میں چلی جاؤں گی، میں جا کے خطبہ پڑھاں گی. حسین میں بول لائیں گی. بہتر تن لے کے حسین ٹر پیا. 28 رجب دی دیگر جندرے لگ رہے نے، 40 گھر دے بوئے بند ہو رہے نے. رکھا پریا سر تے قرآن رکھ کے میں دے بھریا مدینہ مسلمانہ دا. یہ جڑا 40 گھرانو جندرہ لگیا نا، یہ ابو طالب دی حویلی ہے جس نو تو آنکھے نا کافر سی. وہ کافر دی حویلی نو جندرے لگ رہے نے. مسلمانہ دے پتر ستے نے. ابو طالب دے ویڑے 4 سال دی سکینہ پہ ٹر دی. دین بچان 18 دنوں دا علی اصغر جڑی ماں چاہ کے ٹری ہے انہوں ابو طالب دی ہے. 18 دنوں دا بیٹا کون کر دی یہ سفر؟ خدا کرے تین حسین سمجھ آوے. نہ ماتم کر یار، حسین دا شکریہ ادا کر. یزیدیت مٹانا چاہتا ہے حسین، دین بچانا چاہتا ہے حسین. پھر ٹرے نے مسلمان نہیں نبی دے پتر مار دیتا رستے.
جس نبی شریعت دسی گئی جانور بھی ذبح کرو تو اس نے پانی بھی کھاؤ، نام پیوے پھر بھی بکھاؤ، ایک باری بکھاؤ ضرور۔ انہیں مسلمانہ اسے نبی دے پتر نو 2 دریاواں دے وچکار 3 دن دا تسا ذبح کر دیتا۔ تو کیسا مسلمان ہے؟ شہادت کربلا تیرے کل پوچھ دیئے، مجلس حسین تیرے ضمیر جھنجوڑ کے پوچھ دی، دسنا کیڑا مسلمان ہے، یزیدی ہیں یا حسینی ہیں؟ تین اپنی نمازاں تے مان ہے، تو 4 دن نمازاں پڑھ لیاں نے تو جنت دا مشتاق ہو گیا۔ قرآن سر تے رکھتے میں دست، شمر نمازی نہیں؟ کیا حاجی نہیں؟ قاری قرآن ہے، کتے دا بچہ ایڈا سونا قرآن پڑھ دا ہے کہ ماں دا دودھ پیندہ بچہ ایڈا قرآن دی تلاوت سن کے چھڑ دیندہ ہے۔ میرا خیال 7 دفعہ دا حاجی قابد ہے، قاری قرآن ہے، پکا نمازی ہے، منٹ لیٹ نہیں کردہ نماز۔ وہ دی دلیل بابا جی پہ پڑھ دیا نا کہ دھی جھولی چ بیٹھی ہے، تے کتا آ گیا شمر خنجر لے کے، تے آگے پوچھتا ہے کون ہے؟ فرمایا دھی ہے۔ اس نے جلدی کریں اٹھا، سن دیر پہ ہوندی۔ شبیر کہ کتے جانا ہے؟ اس نے قتل کر کے سی جمعہ پڑھنا تھا۔ تم کیڑا بڑا نمازی ہے؟ کلمہ پڑھن والے مارے ہی، کعبے دے حاجیاں مارے نبی دے پتر نو، قرآن دے انکاریاں مارے نبی دے بیٹے نو۔ علی دے پتر سم گئے، سیدہ اپنی فوج ترتیب دے رہی ہے، 11 محرم جدے گھر ایک جنازہ بھی انہوں مکان دیندے نے بندے، بھراواں دے قاتل نے، کتے دے بچے ہس دے نے پہ، نچ دے نے پہ، اسی مار لے، مقتول دیاں بہناں دے ہتھاں چ رسیاں بن رہے نے۔ سیدہ دی توکل وے، مردی مر جاندی یہ بہن بھرا دے قاتل دا منہ نہیں ویکھ سکدی، دین دی خاطر کربلا تو شام تک سجے وے دی تاں بھرا دے قاتل کھبے وے دی تاں۔ سیدہ شام فتح کرن جا رہی ہے، بیوی پاک توحید بچان جا رہی ہے، ناد علی پڑھ رہی ہے، بازاراں حرامی پتھر جتھے بیبیاں روندیاں نے حوصلہ دیندی ہے سیدہ۔ فرمایا میں نالا نہیں پریشان ہونا، شیر خدا پیو، شیر دل بیٹی، حوصلہ دے میرا اللہ، میں پڑھنا چاہنا۔ بازی جگہ سجاد بے پاس ہو گئے نے، رات واد پئیے، پتر دے موڑے نہیں سجاد میرے الوے کے بنے ہی، اما کھاتا ہے کی لکھیا نے؟ بدماشا میں چوادن ٹور کے لیا۔ فرمایا میں ٹور جا گئی، نہ رو سجاد، میں ٹورا گی۔ ہسنے تے سن ہسا، اسی بھی ہسنے ہاں۔ دربار چاہ گئی، چنیدہ حرام زادے بیٹھے نے، شراب دے دور پہ چل دے نے، نچن والے نچ رہے نے، تماشا لگے ہے، رسیاں کہہ دو کہ علی دیاں دیاں نو پیش کیتا گیا ہے۔ آج بھی گورنمنٹ پاکستان دا قانون ہے، جیڈی وڈی مجرم ہے پیشی تے عورت نو پیش کرے، ٹکڑے کر دے میری لاش تے، تو آنے شیعہ پٹا کٹی لائی ہے، تیریاں گھر بیٹھیاں نے نا، سیدادیاں نو حرامی پیش کر رہے نے۔ ہس مسلمانہ، کتا حرام زادہ تختاں تے بیٹھے ہیں، شراب پی رہے ہیں، دنیا میں دسنا چاہتا ہے میں کیڑا بڑا جابر ہاں، اپنی نام نہاد اقتدار دی خاطر جھوٹ بول رہے ہیں، مار دیتے ہیں میں باغی ہے، اے سارو دے لے آئے نا، او قید کر لیاں نے، شمر تو پوچھتا ہے کتھے نہیں، او کھلوتیاں نے۔ سنا اس لئے دور آئی کہ پھر بادشاہ دے سامنے دی فوج سنا دی اسی انج مارے ہو، جنگ دی کاروائی سنان دے 7ویں واری جلے ایک واری نام حسین دا تے 6 واری نام بہن دا ہے نا، ادا اے کون ہے؟ میرا دل نہیں میں نہ اے کون ہے؟ وہ باغی دی بہن ہے، مر گئی ہو سکے نہیں، 9 بھرا مرا کے جے زندہ ہے، کتھے ہو سکے لے آیا،
کتنے آئی اسے کیا کھلوتی کتے دا بچہ دا دسدی تے کون نہیں آدھا دسدی کوئی نہیں ہے یہ سامنے دی نوکرانی کھلوتی ہٹا اس لوں جناب فضا کروڑ سلام سیدان دی موسنا تیرے تے لکھ سلام مکروز ہو گئے سید تیرے تازیانہ لے کے 80 سالان دی ضعیفہ 72 دی ماتمدار 1400 میل دی تھکی 9 گھنٹہ ہو گیا علی دیاں دیاں دے سامنے برقع بن کے کھلوتی معاف کرو میں جملہ آخنا چاہنا میں سیدہ میرا خون کھول رہا ہے بی بی پاک ود گئی دربار شام میں چلی دیاں دیں سیدزادیاں تو فضا ود گئی 9 گھنٹے چ ملک جی کدی سیدزادیاں سجا پیر چاہ کے سائی کٹ دیاں کدی کھبا لیا قرآن میں سر رکھ دینا 9 گھنٹے 80 سالان دی ضعیفہ نہ سجا پیر چاہیا نہ کھبا پیر چاہیا کسے پوچھا ضعیفہ تھکی نہیں فرمائے تھک گئیاں پیر تانے چاندی سامنے شرابی ہے کنڈ پچھے آن دی ماں متے کسے کتے دی نظر آن دی ماں دے پیر تے نہ پہ جا مرحبا مرحبا کٹیڑے آلے علی دیاں دیاں تیریاں بیٹیاں دے پردے سلامت رکھے تازیانے لگ رہے نے فضا ہٹ جا فرمائے مر جائیں گئی دوسرا تازیانہ لگ گئے فضا دے لب حلے نے ہولے ہولے پہ دی میرا سمیعن بصیر اللہ او میرا غفور الرحیم اللہ اے ہاتھ نے جنہ نال میں تیرا حسین کھڑایا اے ہاتھ نے جنہ نال میں زہرا دیاں چکیاں چلائیاں نے اج دے من طاقت میں کھلوڑا چاندیاں من حوصلہ دے میں کھلوتی رہا او دا برقع بچ جائے تازیانہ فضا نو لگ دے تڑپ دی علی دی دی چوتھے تازیانے تے فرمایا اماں میں راضیاں ہٹ جا میں وعدہ کر رہی ہیں قیامت تک میرے ذاکر پڑھیں گے فضا آگے آئی زینب پیچھے آئی اماں میرا حکم ہے فرمایا حکم ہے تو اڈا پھر حکم خدا ہے پھر جناب فضا ہٹ گئے توحید بچ رہی ہے تو گھر بیٹھے ہیں محمد رسول اللہ پڑھ لے تیرے کلمے بچ رہے ہیں اے ساڑیاں بیٹیاں بیٹھیاں نے یہ مجلساں پڑھ دیاں نے نوے پڑھ دیاں نے کسے ایک نوہ خدا بھائی وچ بیٹھے چاچا بھی سانوں پتہ ہے شیعہ سنی عزدار نے کوئی بدماش کوئی حرامی میرے نال بری اکھ نہیں ویکھے گا کسے نوہ ہے دم بیٹی چوں 5 منٹ کھلو کے پڑھے نہیں پڑھے گی کمبے کی اتنے بندے ہیں میرے کل نہیں پڑھن ہوتا تو لیا قرآن میں سر تے رکھ دینا بدماشاں دے سامنے بطول دی دھی پہ پڑھ دی بی بی پاک بولے نے اسکت یبنت طلقا خاموش کنیزاں دی اولاد باغی نہیں میرا نمازی آئی میں باغی دی بہن نہیں میں محمد مصطفیٰ دی دھیاں میں زمزم و صفا دی دھیاں میں مکہ و منا دی دھیاں خالق نہج البلاغہ دی بیٹی خطبہ دے رہی ہے یزیدیت دیاں رگاں کٹ رہی ہیں شرابیاں دے نشے اتر رہے نے کتے دے بچے منہ چھپا کے کرسیاں دے تھلے تھلو نسنا شروع ہوئے نے یہ لے دربار خالی ہویا تے ہون منہ کی تسن جفل بول کیا دیا ہاں میرا نبیاں دا مشکل کشا بابا اے شام آئیا جڑی فتح نہ ہوئی بابا آکے ویک تیری دھی بنا چادر شام فتح کر دی دربار دے سجے کونے تو آواز آئی پیو صدقے ہو تیریاں شانہ تو اور میرے پتروں تو ود گئی میری زینب بیٹا میں حیرانہ میرے سامنے خطبہ قرآن نہیں پڑھ دی دین بچ رہے ہیں توحید بچ رہی ہے تیریاں میریاں بہنیاں دیاں پردے عزتاں بچ رہے تسی آج کوئی کم شروع کرو نا فنکشن ہوندہ ہے شادی ہوندی ہے کوئی تسی مارکی بنانی بلڈنگ روز خرچہ لکھ دو اتنا ہو گیا اتنا ہو گیا اتنا یا علی دی قسم کو ٹیڑے آلے 28 رجب دی دیگر خرچہ شروع کیتے ہیں گنے ہی نہیں علی دی دھی پوچھا بھی نہیں سجاد کتنا کو لگ گئے دلے پونے 2 سال بعد اس تنگا کیا کہنا جا سجاد لے کے شام جو نکل جا پھپیاں نو تو جت گیا تے میں ہار گیا ایتھے پتر دے مونڈے تے ہاتھ رکھ دی ہون کاپی پینسل لے تے میں دس ہاں میرا بچہ کی ہے تے لگا کی ماں دے زخمی ہاتھ چوں کیا دینے ساڑا سب کچھ بچ گیا تے تیرا اممہ کھڑالا کوئی نہیں فرمائے سجاد پھر میرا بھی سب کچھ بچ گیا خودی توحید بچ گئی ہے اور میں بچ گئی ہے
नाना दा दीन बच गया। फरमाया मां बहन दी इज्जत बच गई है, मैं सब कुछ बच गया। फरमाया कोई गल नहीं सज्जाद, 53 चुतरे रह गए, 120 मस्तूरां चों 12 रह गए। बंदे तजने पिटा कुटी कोई लाई है। तेरा पुत्र बाहरले मुल्क मोया तो तू बाडी चाहिए उथों, क्यों नहीं उथे दफनाया जी? कबरां नाल ही कबरां। नबी सजदे मुंह ते मार के तेन पूछेगा तेन पुत्र प्यारे आन, सईदा नूं ज़ैनब नहीं प्यारी? वतन मदीना है, एक धी शाम सुती है, दूजी है लाहौर आके मर गई है। तीन कबरां दा एहसास है। सईदा दा कब्रस्तान दे दस किथे? करबला तो निकली, इत्थे कमैन करन लगा। फरमाया सज्जाद पहला करबला चलिए, शाम चो निकलिए। फरमाया पहला करबला चलिए। अम्मा करबला? फरमाया दो वजह ने, एक तो मैं तेरे प्यो का चेलम नहीं मनाया, मैं हुसैन का चेलम मनाना चाहता, नाले मैं वेखा कबरां बन गई ने या कोई नहीं बनी। मैं तो टुरी आई तो लाशां दे टुकड़े ही नहीं खिल रहे हैं। जब तक मैं अखा नाल ना वेखा मैंने तसल्ली कोई नहीं होनी। ये फिर पौने 2 साल बाद आज बीबी पाक करबला आ रहे ने, लेकिन काफिला सीधा सरकार अब्बास की कबर ते आया। कबरे गाजी ते वे कि फिर मैं अब्बास हुण मैं टुर लैनी हूं, अब्बास हुण मैं पैदल सफर कर लैनी है। अब्बास तुसी मेरे वास्ते बड़े इंतजाम किते, मैं तुहाड़ियां छावां तले सफर करने लगे ही बाबा। अब्बास मैं नहीं पता दिन की है रात की है। अब्बास मैं हुण शाम हो के आई हाँ, मैंने टुरन दे तरीके आ गए। अब्बास मेरे च हौसला कोई नहीं, तू मेरी ताकत है, तू मेरी मां दी दुआ है। अब्बास उठ मेरे नाल सहारा बन, किथे जाना है? फरमाया मैं हुसैन दी कबर ते जाना है। जिंदगी दा रोग बन चुका है मेरा जुमला, क्यों नहीं कले जाते? फरमाया मेरे च ताकत कोई नहीं। अब्बास तू हौसला दे मनो। गाजी दे कट्टे बाजुआं दा सहारा लैके टुरदी टुरदी भिरा हुसैन दी कच्ची कबर ते आके सलाम करके आदि हुसैन शाम वाली बहन दा सलाम। खबर च आवाज है मेरा भी सलाम अज पक हो गया। सारियां दिल दियां गल्लां गाजी नाल करनी है, मैंने तो सिर्फ सलामां ते रखे आई। सिद्धी अब्बास कोल गई है, उत्थे गल्लां कीतियां ने, मैंने तो दुख नहीं सुनाया। कबर ते मुंह रख के दी नहीं हुसैन तेरे तो वड्डा कोई प्यारा नहीं, तेरी कसम है मेरे च हौसला कोई नहीं। मैं गाजी नूं आख्या नाल टुर, ते फरमाया मेरे कोल आमदियां तैं क्यों सहारे लैनी है? तेरी हाय ना निकली कसम खुदा दी मेरे इत्थे जख्म हो जाएगा। ते फरमाया तू सीधी मेरे कोल क्यों नहीं आई, तू क्यों गाजी दा सहारा लिया? फरमाया ताकत मुक गई है, किवें दसां सकीना मर गई है। हुसैन जिन्हों नाजा नाल पालिया शाम मर गई सकीना। मैं किवें दसां, इतना झणकिया ने, इतना मारिया ने, मासूमा मर गई। फिर 7वें दिन अली दी धी उठी, मैं 2-3 मिनट इकवैन कर ला, मजलिस मुकम्मल हो जाए, वरना मेरी तरफ मुकम्मल है। बानी राजी रहे, हिम्मत करना 2 वैन हो जान। फिर 8 रबीउल अव्वल 3 महमल मदीने दाखिल हो रहे। पौने 2 साल बाद आज फिर ऐलान पे आंदा है अल हिजाब।
جڑا ماں دی جولی تو شیعہ جمے کٹڑیا لیا او اعلانے جڑا 28 رجب دی دیگر غازی کی تائی پردے کرو علی دیاں دیاں گئیاں ٹھیک 2.25 سال بعد پھر اج مدینے دیاں گلیاں چلان پہ آندہ ہے پردے کرو او لہجہ او آواز او روب و دبدبا پک ہو گیا مدینے آلانو غازی آ گیا قرآن دی من قسمیں علی دے جلالیاں لے پتر درو بتنائی بندے بازار خالی کر گئے دکاندار دکانہ کھلیاں چھڑ کے نسن لگ پہ غازی آ گئے کسی نو معاف نہیں کرنا بازار خالی ہو گئے مدینے دی عورت روایت کر دیئے میں دروازے دی ویل کی چوے کھیم میں ویکھاں عباس کس شان نہ لایا دیئے لہجہ غازی دے اعلان کرن آلا عباس نہیں 5 یا 6 سال دا غازی دا پترے جدہ نام عبید جدے وال کھلے ہوئیں تے رو رو کے پیادہ گھرائیں ٹور جاؤ زینب اجڑ کے آگئی آفرین آفرین مرحبا بھائی قرلانا ایکاں سودہ ضرور نظرانہ پیش کرنا روحانیت مجلس مقبولیت انج لگ دے کوئی وارث بیٹھا ہے ساڑیاں کھائیں طاقت نہیں میں مارس نو بیک سکا محسوس میں کر سکنا اپنی دعاں دل چ رکھنا قبولیت دا ٹائم ہے پردے ہو گئے 3 محمل نبی دی قبر نہ رکے کھجور دا درخت آئی یا کوئی بیری دا درخت آئی دے نال سہارا لے کے علی دیاں دیاں خود لتھیاں جنہاں نو چڑھان والے قطار بھراواں دیا اج لہان والا کوئی نہیں لتھیاں علی دیاں دیاں میلے کالے برکے سیدہ دیاں ملبوس ٹردی نانے دی قبر تے آ گیا دیا نانا دسنائیاں دین بچ گئے نانا پتر تیرے کربلا رہے شام کلی گئیاں نانا دعوت ذوالشیر آئی شہر مکائی تسی آکھیائی کون ہے میری مدد کرنا لا میرے بابے علی آکھیائی میں مدد کرانگا دعوت ذوالشیرہ تو لے کے فتح مکہ تک 3.5 سال میرے بابے مدد کی تھی احدیچ میرا بابا لڑے ہے بدرچ میرا بابا لڑے ہے خندقچ میرا بابا لڑے ہے نانا تسی گواہی دین دیو 3.5 سال پیو میرے تلوار چلائیے دین تیرا بچے ہے توحید دی بچیے قبیلیاں چویر میرے پیو دا ودہ رہے ہے قبر تے ہاتھ را کیا دیئے نانا قبری چباہرا میں پیو دے بدلے زینب چھتیاں شہراچ دیکھ آواز آندہ ہے اتنا تیرے پترانو نہیں نے ماریا جتنا تیریاں دیانو مرحبا مرحبا اللہ توڑی ہائے قبول کرے نانا میں بڑا ماریا نے نانا میں بڑا جگایا نے نانا کوئی اور شام ہوئی تے میں حاضر ہاں نانا جن چوکھا پیار کی تے مونڈیاں تے چاہ کے پھر آیا ان مسلمانہ مار دیتا نانا میں تیرے پتر دی کی نشانی لے آئیاں شیعہ جان دینے اس نشانی نو میں سنی بھائیاں نے سمجھاواں جڑی آخری ویلے شبیر کمیز بہن کو منگ کے پائی آئی مسلمانہ 11 محرم دی رات لٹ لئی اے لٹ کر شام پہنچی شام فتح ہوئی لٹ ملی علی دی دینو کمیز مل گئی تقریباً گرمی آ گئیاں نے سردیاں دا موسم ہو گیا اج سڑیاں ماما بہناں دیاں گرمیاں لے کپڑے کڈن گیاں بھرا دے چاچا دے بابا دے اللہ نہ کرے بابا جی کٹ دیاں موئے بھرا دی کوئی کمیز مل جائے بہناں دی کیڑی آل ہوندی ہے میں ممبر دی قسم کمیز علی دی دھی نویکلی لکا لائی نانے دی قبر تیا کیا دیئے نانا باہرہ پتر دی نشانی آ گئی پتہ نہیں کٹیڑی آلیا کمیز دی کیڑی حالت ہے یسرب حلن لگ پیا قبر نزلزل آ گیا قبر تے ہاتھ را کیا دیئے چولا ویکھ کے بچڑے دا تیرے جگر تے خنجر چلا گئے ہی چولے پاک دی سرخی نالا میرے جگر تے خنجر رو کیا دیئے نانا تو کمیز ویکھئے میں بہن آئی کل 70 قدم دی ہائیو بیتھی آئی ہر ضرب میں کو تڑپا گئی میرا حوصلہ ویکھ ممبر دی قسم قبر نو چین نہیں آیا کمیز چاہ کیا دیئے نانا میں پتر دی کمیز چاہ لئیے آج دن کدی رات دوے لایا میں دھیاں میں اپنے
اپنی کمیز لے کے آسا نانا پھر اندازہ لائی امتیاں تیرے پترانو زیادہ مارے یا تیریاں دیانو پتر دا زخم برداشت نہیں ہویا میرا سار ویغ قبر چواز آئیے سارج کی ہوئے پیا دیئے میرے سار تے زخم ہی ننیزیاں دے میری چادر ظالم لائی او میں جھن دی رہیاں لعنت اللہ علیہ مومن حضرات تشریف رکھیں ابھی چند ہی منٹ کے بعد قبلہ علامہ سید ساجد تقوی صاحب وہ ذکر محمد والے محمد بیان فرمائیں گے ان سے پہلے یہ اعلانات سماعت فرمائیے گا 10 اپریل بام کام امام بارگاہ قصر سیدہ زینب صلوات اللہ علیہ مراکیوال میں مجلس سزا منعقد ہوگی جس میں ذاکر سید اقبال حسین شاہ صاحب ذاکر غلام عباس جپا صاحب ذاکر ملک محسن رضا تھیم صاحب ذاکر حسن رضا حسن صاحب ذاکر ادنان لیاقت بدراڑ صاحب کے علاوہ اور بھی ملک کے نامبار علماء و ذاکرین نظام عطا فرمائیں گے 22 مارچ بام کام مارچ کا آخری تو مومن حضرات تشریف رکھیں میں کر دینا جی سگردہ مومن حضرات تشریف رکھیں سرمایہ ملت جعفریہ حق ولایت علی بن ابی طالب علیہ السلام بیان کرنے والے جناب قبلہ و کعبہ علامہ سید ساجد حسین تقوی صاحب و ذکر محمد والے محمد بیان فرمائیں گے اور ان کے بعد ذاکر سید عمران حیدر وہ ذکر محمد والے محمد بیان فرمائیں گے محمد والے محمد بلند تر صلوات جی میں کر دیں گا میں کر دیں گا تھوڑا پیچھے کر دی درود بار محمد اور آل محمد اللہ صلی اللہ پھر بھی اپنی زبانوں کو معطر کر لے آل محمد کے درود سے صلی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی لا یبلغ مدحتہ القائلون ولا یوسی ناماہ العادون ولا یؤدی حقہ المجتہدون الذی لا یدرکہ بعد الہمم ولا ینالہ غوث الفتن الذی لیس لصفتہ حد محدود ولا نعت موجود ولا وقت معدود ولا اجل ممدود فطر الخلائق بقدرتہ وناشر الریاح برحمتہ ووتدا بالصخور میدان ارضہ لا ریب صلوات